جدوں وقت آیا اسلام تے قرآن حسین کیتے جدوں وقت آیا اسلام تے قرآن حسین کیتے میرا دین بچا کل نبیاں دے سلطان حسین کیتے میرا دین بچا کل نبیاں دے سلطان حسین کیتے جدوں وقت آیا اسلام تے قرآن حسین کیتے گل پیر شبیر دی ہووے مولا حسن دے ویر دی ہووے گل پیر شبیر دی ہووے مولا حسن دے ویر دی ہووے جتے بات ضمیر دی ہووے اتھے دنیا دے ہر غیرت مند انسان حسین کتے اتھے دنیا دے ہر غیرت مند انسان حسین کتے جدوں وقت آیا اسلام تے قرآن حسین کیتے نانے دا دین بچاوے پتراں دیاں لاشاں چاوے نانے دا دین بچاوے پتراں دیاں لاشاں چاوے جدوں اکبر پتر کوہاوے تک اے منظر وط کربل دے میدان حسین کیتے تک اے منظر وط کربل دے میدان حسین کیتے جدوں وقت آیا اسلام تے قرآن حسین کیتے بابا لاش میری تے آوائیں آخری دیدار کراوائیں بابا لاش میری تے آوائیں آخری دیدار کراوائیں میری تحت الحنک ولاوائیں کڈ سینے چوں پھل برچی دا ای جوان حسین کیتے کڈ سینے چوں پھل برچی دا ای جوان حسین کیتے جدوں وقت آیا اسلام تے قرآن حسین کیتے ساجد کربل دے کاری رکھی سانگ تے منزل جاری ساجد کربل دے کاری رکھی سانگ تے منظر جاری حیران ہوئی خلقت ساری جدوں ممبراں تے قرآن پڑھے قرآن حسین کیتے جدوں ممبراں تے قرآن پڑھے قرآن حسین کیتے جدوں وقت آیا اسلام تے قرآن حسین کیتے میرا دین بچا کل نبیاں دے سلطان حسین کیتے